دنیا توں گئے تے میرے پیغمبر نے کی پیغام دتا ہے؟ آقا فرماندے نے، لوگو، الصلاۃ، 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 وما ملکت ایمانکم۔ میری امت دے لوکو، نماز نوں نہ چھڈیا جے۔ اے میری زندگی دا نچوڑ جے۔ جنیاں بھلائیاں اللہ نے نماز وچ رکھیاں، جنا سکون اللہ نے نماز وچ رکھیا ہے، جنیاں راحتاں اللہ نے نماز وچ رکھیاں، کسے ہور عمل اندر اینا سواد نہیں۔ سانوں کسے وی شے دی لوڑ ہوئے، آ پڑھ دو نفل، اللہ دے سامنے کھڑا ہو تے اپنے رب دے کولوں دعا کر، دعا کر کے منہ تے ہتھ بعد چ پھیریں گا، اللہ پاک تیریاں دعاواں نوں پہلاں ہی قبول کر لے گا، تیریاں حاجتاں اللہ پہلاں ہی پوریاں کر دے گا۔ جدوں رب نے گدھے نوں بنایا نا، گدھے نوں، تے گدھا آہندا ہے، تفسیر کبیر وچ امام رازی نے لکھیا ہے، جدوں اللہ نے گدھے نوں بنایا ہے، تے گدھا آہندا ہے، اللہ تیرا شکر ہے، مینوں گدھا بنا دتا ای، مینوں کتا نہیں او بنایا۔ تے جدوں رب نے کتے نوں بنایا ہے، کتا آہندا، اللہ تیرا شکر ہے، مینوں کتا بنا دتا ای، مینوں خنزیر نہیں او بنایا۔ تے جدوں خنزیر نوں رب نے بنایا ہے، خنزیر دنیا دا سب توں پلیت ترین جانور ہے، جیہدا گوشت وی حرام، جنوں ہتھ لاؤنا وی ناجائز ہے، اوہدا جسم وی ناپاک، اوہدا گوشت وی ناپاک ہے۔ لیکن جدوں اللہ نے خنزیر نوں بنایا ہے تے خنزیر وی آہندا، اللہ تیرا شکر ہے، مینوں خنزیر بنا دتا ای، مالکا مینوں بے نمازی نہیں او بنایا۔ ہر مخلوق جیہڑی ہے، او اپنے طریقے دے مطابق اللہ دی عبادت کردی پئی ہے۔ تے او خنزیر وی آہندا ہے، اللہ تیرا شکر ہے، مینوں خنزیر بنا دتا ای، مینوں بے نمازی نہیں او بنایا۔ خنزیر نوں ہتھ لاؤنا جائز کوئی نہیں، اوہدا گوشت کھانا جائز کوئی نہیں۔ بے نماز خنزیر نالوں وی زیادہ پلید ہے۔ تے دس اوہدے ہتھ دیاں کمائیاں کیویں جائز ہو سکدیاں نے؟ اوہدے ہتھ دی روٹی کیویں جائز ہو سکدی ہے سانوں کھانی؟ قیامت دے دن اللہ کریم نے سوال کرنا ہے سب توں پہلاں نماز دا۔ او ویرو، اللہ دے کولوں دعا کریا کرو، اللہ پاک سانوں نمازاں نال پیار کرن والا بنائے۔ اے مسجداں نوں اللہ آباد کرن دی توفیق دیوے۔ مینوں سیر صحابہ دے اندر اک واقعہ نبی پاک دے اک صحابی دا، میں گل دساں، تسی مسجد اندر آؤندے ہو، مساجد دے اندر آؤن دا اجر کنا زیادہ ہے۔ نماز تسی پڑھدے ہو، مسجد آباد ہوندی ہے، مسجد دا تسی خیال کرو، کنا زیادہ اجر ہے۔ سنیا جے ذرا، حضرت تمیم داری رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دا صحابی ہے۔ اے شام دے اندروں آیا ہے تے نال اپنے کجھ قندیلاں لے کے مدینے آیا ہے۔ مسجد نبوی اندر آن کے قندیلاں لٹکا دتیاں، وچ تھوڑا جیہا تیل پا کے، روئی وچ رکھ کے، چراغ بنا کے نا، شام دے ویلے نبی دے صحابی نے آن کے چراغ جلا کے مسجد نبوی اندر روشنیاں کر دتیاں۔ آمنہ دے لال مسجد چ تشریف لے آئے۔ اس توں پہلاں مسجد نبوی چ کسے نے روشنی نہیں سی کیتی۔ اے پہلا واحد صحابی ہے جنہیں مسجد نال پیار کر کے تے مسجد دے اندر روشنی کرن دی جیہڑی سعادت حاصل کیتی ہے۔ تے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے ویکھیا، آمنہ دے لال علیہ الصلوٰۃ والسلام فرماندے نے، صحابہ، اے کیہڑا خوش نصیب صحابی ہے، کیہڑا بندہ ہے جنہیں مسجد نبوی اندر روشنیاں کیتیاں؟ صحابہ آہندے نے، سوہنیا، او تمیم داری تہاڈا صحابی ہے۔ نبی پاک نے ویکھیا تمیم داری ول، تے نبی پاک دا چہرہ ایویں خوش ہویا، آقا نے دعا دتی، فرمایا، تمیم، توں مسجد نبوی اندر روشنیاں کیتیاں، اللہ تیری دنیا وی روشن کر دیوے، اللہ تیری آخرت وی روشن کر دیوے۔ نبی پاک نے دعا دتی، ہجے نبی پاک دا دل نہیں بھریا، نبی پاک اور زیادہ پیار کردے نے۔ آقا فرماندے نے، تمیم، اج کاش میری بیٹی، میں محمد دی کوئی بیٹی ہوندی، میں محمد دی اگر کوئی بیٹی ہوندی تے میں محمد اپنی اس بیٹی دا نکاح تمیم تیرے نال کر دیندا۔ مینوں تیرا عمل ہی اینا پسند آیا ہے۔ نال نبی پاک دا اک صحابی کھڑا، اوہدا نام ہے نوفل بن حارث، اوہدی بیٹی ام مغیرہ۔ آہندے نے، اللہ دے رسول، جے تہاڈی بیٹی نہیں ہے، آقا میری بیٹی وی تے تہاڈی بیٹی ہے نا۔ سوہنیا، میری بیٹی وی تے تہاڈی بیٹی ہے۔ آقا، اجازت دیو تے میں اپنی بیٹی دا نکاح تمیم دے نال کروا دینا۔ آقا فرماندے نے، ہور کی چاہیدا ہے؟ اوسے مجلس دے اندر ہی کھڑیاں، اوتھے بیٹھیاں ہی آمنہ دے لال نے ام مغیرہ دا نکاح تمیم داری دے نال کروا چھڈیا ہے۔ صرف عمل کی ویکھیا اے؟ مسجد نال پیار۔ اسی وی مسجد نال جے پیار کریے تے مسجد اندر آن کے نماز پڑھیا کرو۔ نماز پڑھو گے، مسجد دا خیال کرو گے، مساجد نال پیار کرو گے، اللہ دوویں جہان ہی روشن کر دیوے گا۔ اللہ کریم دے کولوں دعا کرو، اللہ تعالیٰ جو میں سنایا ہے، تساں احباب نے سنیا ہے، میرے سمیت اللہ پاک سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ نمازاں نال اللہ پیار کرن دی توفیق دیوے، مسجداں نال پیار کرن دی توفیق دیوے۔ اللہ پاک علماء دے نال، علم والیاں دے نال اللہ محبتاں کرن دی توفیق عطا فرمائے۔ میرے دوست بھائی ثناء اللہ دعا دا کہہ رہے سن، انہاں نوں بیماری ہے کوئی، دعا کرو اللہ پاک انہاں نوں صحت والی لمی زندگی عطا فرمائے، اللہ پاک انہاں دیاں پریشانیاں دور فرمائے۔ اج دا پروگرام محترم جناب بھائی محمد وقاص صاحب، انہاں نے اج دا پروگرام ترتیب دتا ہے۔ میری دلی دعا ہے، جس بھی نیک مقصد واسطے انہاں نے اج دا پروگرام کروایا ہے، اللہ پاک انہاں دا ایہہ نیک مقصد پورا فرمائے۔ اللہ پاک انہاں دیاں ایہہ نیک سوچاں، اللہ پاک انہاں نوں کامیاب بنائے۔ اللہ اس جوان دی جوانی دے اندر برکت عطا فرمائے۔ اللہ جو سنیا، جو سنایا ہے، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔